بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، امید ہے سب دوست سب بھائی سب ویورز خیریت نال ہو دے۔ دوستو عمران اسلم بول رہے ہیں، تسی دیکھ رہے ہو اپنا مویشی منڈی ٹی وی۔ دوستو ماشاءاللہ حائر صاحب دی ویٹ سو پی ہے، بہت پیاری بچی دیتی تو ہونی سوئی ہے، اللہ پاک دی زندگی کرے۔ کافی دوست کہہ رہے سن حائر صاحب نو کال، حائر صاحب دسیا سب نو کہ ویڈی سو پی ہے، تو آئی صاحب کہندے لا دے، اس طرح کو نہیں کسی نے پتہ لگنا کیڑی ویڑی سوئی ہے، کہ ہوں ایسا ویڈیو لا دے انہوں نے سمجھ لگ جائے جی کافی لوگوں نے کہ اے لی گاں یا اے ویڑ سوئی ہے۔ ماشاء اللہ وکھو وقت تھن موٹھ والا تھن ماشاء اللہ بڑی پیاری وچھی دیتی سو، اللہ پاک ادے سال لمے کرے، اللہ پاک انہیں زندگی دے جی صحت دے۔ باقی لینے دینے دوستوں نصیب ہوندے نے، سودے نصیباں دے نے مقدراں دے۔ ویڈی اگے ماشاء اللہ جی مکمل ویڈیو بھی لگی پی ہے ساڈے چینل تے تفصیلی، اینو اے مورک پی ہے، اے تسی اگلی تے ان کے اس طرح نشانی تو دیکھ لو تے سیان لو تے ساڈے چینل تے جی نا ویڈیو مزید ادی کچھ تصویراں بھی میں لا دیتیاں نے اینڈ تے، وہ بھی ویکھ لو تے وچھی بالکل بہت پیاری دیتی سو وچھی ماشاء اللہ۔ دوستو اے ویڈ برائے فروخت ہے، ایسی قیمت جیڑی ہے 280,000 روپیہ۔ مزید آئی صاحب نے نمبر دے دیتے ہیں، واٹس ایپ نمبر ایمو، آئی صاحب نے بھی ڈائریکٹ رابطہ کر سکتے ہو، کال کر سکتے ہو، اور کوئی گل بات پوچھنی ہوئے تاوی۔ آئی صاحب کی لوکیشن جیڑی ہے ضلع سرگودا، تھانہ جھاوریاں، چک حیات پور، بیرا انٹرچینج، سالم انٹرچینج کے نزدیک ہی ہے۔ دوستو ماشاء اللہ اللہ پاک خیر خرید نال ویڈی سوائیے، وچھی بڑی پیاری دیتی سو، باڑے کلر دی سفید تے بلیک، اللہ پاک مگر لائے، اللہ پاک انہاں دی زندگی کرے، جڑا لے اللہ انہوں نصیب کرے۔ ویڑی دا چڈا تھن چڈا بہت سونا، چورس چڈے دی ڈبل چڈے دی تھن وکھو وکھ سو، بڑا سونا سو موٹھ والا تھن سو۔ باقی لینے دینے دوستو نصیب نے، اے ہونی سوئی ہے تھوڑی دیر ہو گئی ہے، تے 280,000 روپیہ دوستو یہ قیمت ہے۔ ان شاء اللہ دوستوں تھوڑے گپ شپ ہوتی رہتی ہے، ہوں رہے دی۔ ہوں آئی صاحب نے اسپیشل کیا کہ ویڈی لا دے، کافی دوست پوچھ رہے ہیں، میں کہ چلو میں لا دینا، تھوڑی جی تفصیل بھی دس دینا، سمجھ لگ جی۔ ایک دوست بھی آیا نے، مہمان بھی دیا۔ ٹھیک ہے دوستو، ان شاء اللہ اگلی ویڈیو نہ پھر ملا دے، رابطہ ہوندا رہے دا، اپنا خیال رکھیو، دعاواں یاد رکھیو جی، فی امان اللہ جی۔